تعالیٰ علیہ علامہ قسطلانی رحمت اللہ علیہ 923 سن ہجری تے حضرت دا وصال ہے. آج 1445 سن ہجری ہے 41 سن ہجری ہے تو آج تو کوئی 400-500 سال پہلے دے عالم ہے. عربی دے اندر کتاب 8 جلداں وچ تے اے جناب علی مقام پہلی جلد زرقانی شریف دی میرے ہاتھ چ اور تواڈے سامنے اس وچ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی ایک حدیث پاک یہ حدیث بخاری شریف وچ بھی موجود ہے تفسیر جلالین دے اندر بھی حدیث پاک موجود ہے جڑی میں تو کو پڑھتے سنواون لگا. اب آپ مکرم وَأَرْضَعَتْهُ صَوْبِيَا عتیقت ابی لہب ابو لہب نبی پاک دا چاچا ہے اور وہ کافر ہے. ان دی ایک غلام لونڈی ہے ان دی نکرانی ہے. اس نکرانی کو ابو لہب نے آزاد کیتا کہ وانی بھائی آج تو آزاد ہیں لیکن آزاد کیڑے موقع تے کیتا سماعت فرماؤ. آتا کہا حینا بشرت ہو بی ولادت ہی علیہ السلام جیڑے ویلے میرے آقا دی ولادت ہوئی جیڑے ویلے میرے آقا دا جمڑا مبارک ہویا تے اے جڑی لونڈی سویبی ہے ابو لہب دی لونڈی اے محبوب دے جمڑے دے ویلے محبوب دے اتو ہے. اس ویلے سیدہ آمنہ پاک تے نال موجود ہن پیاں معاونت واسطے مدد واسطے جویں عورتاں درد زیب پیدا ہوئے بچے دی ولادت دا وقت ہوئے تے 4-5 عورتاں کٹھیاں ہوئے نہیں تے اے اس ویلے کٹھیاں جیڑے ویلے محبوب علیہ الصلوۃ والسلام پیدا ہو پائے تے اے اٹھی تے بھنی اپنے مالک کو ابو لہب کو آتے کیا آدھی ہے سماعت فرمو حدیث پاک دے لفظ آتے آدھی ہے ان آمینتا قد ولدت غلاما لأخیک عبداللہ فرمائے ابو لہب مبارک ہوئی تیرے بھرا عبداللہ دے گھر آمنہ دا لخت جگر محمد سے پیدا تھی گئے. سبحان اللہ. تیرے بھرا عبداللہ دے گھر پتر پیدا تھے تے تیرا بھتریجہ پیدا تھے. اور جس ویلے ابو لہب نے اے الفاظ سنن کہ میرے گھر بھتریجہ پیدا تھے تو ہن او چاچا نہیں کہ بھتریجے دی امت خوش نہ تھی ہے نا جی. تا چونکہ اس ویلے نبوت دا اعلان تو نہ ہوا نا انجا تا صاحب نبوت ہن پیدا پہ تھیندن تو اکو حالی تک اے پتہ بھی کہنا کہ اے نبی ہیں. تو اباب مکرم انہیں جڑے ویلے الفاظ سنے نا او لونڈی کو اے ایویں انگل دے نال اشارہ کرتے آدھے اذهبی انت حراتن فرمایا وان تو آزاد ہے بتریجے دی خوشی ہے آدھے انتی حراتن فرمایا وان تو آزاد ہے آزاد کر رہی تیس. ہن جس ویلے آزاد کر رہی تیس آکے وان تو میرے بتریجے کو کھیر بھی پلا آج تو بعد میری نوکری کنو فارے گئی تو آزاد ہے تو خوشی ہے تو نے آزاد کر رہی تھا. ہن سماعت فرما روئی ابو لہب بعد موتی فی النوم. ہن جڑے ویلے ابو لہب مر گیا فوت ہو گئے اودے مرن دے بعد حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت عباس کون ہیں ابو لہب دے بھران تے حضرت عبداللہ پاک نبی پاک دے والدن تے اے انہاں دے بھرا تے چاچے ہوئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اور اے مسلمان بھی ہیں. حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ ابو لہب دے بھرا بھی ہیں تے میرے آقا دے چاچے بھی ہوئے. تے حضرت عباس نے خواب ڈٹھا اے خواب کیرے روز ڈٹھے سنو اے الفاظ موجود ہیں فرمیندن کہ ارّا لہو اخوہ العباس بعد سنت من وفات ابی لہب بعد وقعت بدر جنگ بدر جس میں لڑی گئی جنگ بدر دے 1 سال بعد جڑے ویلے ابو لہب فوت ہو گیا تو فوت تھی دے بعد حضرت عباس پاک نے خواب وچ ڈٹھا ابو لہب کو. تو ہن جب ابو لہب کو خواب وچ ڈٹھا تو حضرت عباس ہی فرمیندن فقیل لہو ما حالک عباس ہی فرمیندن ما حالک تیرا کیا بنیا تیرا کیا حال ہے تیری کیویں پہ گزران تھی نہیں. ہن ابو لہب آدے فی النار میں جہنم میں چاہ میں جہنم میں چاہ الا انہو خفف عنی کل لیلت اثنین لیلت اثنین فرمایا لیکن ہاں تو جہنم میں سڑتا پی عذاب گرفتاراں لیکن جدن سوار دی رات امدی ہے محبوب دے جمنے والی رات امدی ہے ہوں رات کو میرا عذاب گھٹ کر دیتا میں نہیں میرے عذاب تخفیف کر دیتی میں ہے. کیوں تخفیف تھی نہیں بابا آدھے امسو من بین اسبع ہاتین ماؤن آدھے میرے انہیں 2 انگلی دے وچوں پانی نکل دے میں او پانی چسینا او پانی چسینا بھئی انہیں انگلی چو پانی کیوں نکل دے آدھے ہنہیں انگلی نال محبوب دی آمت خوش تھی تے اپنی لونڈی کو آزاد کی تھا ہی وجہ کنو ہنہیں انگلی وچوں
پانی نکل دے میں او پانی چوسے نہ او چوسن دی وجہ کنوں ہر سوار دی رات عذاب گھٹ تھی ویندے وَأَنَّ ذَلِكَ بِإِعْتَاقِي لِثَوْبِيَةَ عِنْدَمَا بَشَّرَتْنِي بِوِلَادَةِ النَّبِيِّ فرمایا چونکہ جس ویلے محبوب پیدا تھے ہن ولادت باسعادت دے ویلے میری لونڈی سویبیا میں کو آتے بشارت سنائیوس میں ہوں بشارت کو سن کے خوشی دے عالم وچ لونڈی کو آزاد کی تم ہی واسطے میں کو ای انگلی وچوں پانی مل دے تے میرا عذاب گھٹ تھی وے دے اے ہے حدیث پاک ہن اس دے اوتے علامہ ابن الجوزی رحمت اللہ تعالی علیہ بہت بڑا محقق کے مسئلہ کے آل سنت دا بھی اعتماد ہی جوان تے مسئلہ کے دو بندے علماء دا بھی تے اعتماد ہے مسئلہ کے غیر مقلد اہل حدیث حضرات دا بھی تے اعتماد ہے متفقن علیہ اے عالم ہے علامہ ابن جوزی رحمت اللہ علیہ ہن آپ سماعت فرمائے کیا فرمائے دن آدن یارو سنو فَإِذَا كَانَ هَذَا الْكَافِرُ آدھے یار اے حال تا اون کافر دا ہے جڑا کلمہ نہیں سی پڑھیا جڑا کلمہ نہیں سی پڑھیا الذي نزل القرآن بذمه جی دی مذمت قرآن نازل تھے تبت یدا ابی لہب و تب ابو لہب تیرے ہاتھ تو ترٹن تو میرے نبی دی دشمنی کرے لی ہے جی جی مذمت قرآن نازل تھے ایڈا پکا کافر فرمایا جوزیا فی النار حکوی جہنم میں جزا مل دی پئی حکوی جہنم میں جزا ملتی پئی ہے اچھا جہنم میں جزا کیوں ملتی پئی ہے عذاب تخفیف کیوں تھی نہیں پئی ہے فرمایا بفرحہی لیلتا مولد نبی بھی کیونکہ محبوب دی ولادت خوش تھیا محبوب دے میلاد تے خوش تھیا ہی خوشی دی وجہ کنوں اوکو عذاب تخفیف تھی دیئے آپ فرمیدن یار اے حال تا اون پکے کافر دا ہے فما حال المسلم اون مسلمان دا کیا حال ہو سے ہن سنو جیندے اندر 6 چیزاں پاتے ہیں کتنا چیزاں 6 حصہ 6 چیزاں جس مسلمان دے اندر پاتے ونجن ول اوندا کیا درجہ ہو سے اوندا کیا مقام ہو سے ول کو کیا انعام مل سے ہن سنو ادن المسلم پہلی گال تے مسلمان ہووے دوسری چیز الموحد موحد ہووے پکا ٹھکا اللہ رسول کو واحد مننے اپنا تواڈا سب دا ایمان ہے کہ کائنا اللہ وحدہ لا شریک ہے اللہ ہے کہ اوندا کوئی شریک نہیں فرمایا موحد ہوئے اے دوسری چیز تیسری چیز من امت ہی صلی اللہ علیہ وسلم محبوب دا امتی بھی ہوئے آپ مسلمان بھی ہیں موحد بھی ہیں کہ اللہ کو واحد منے دے سے تے محبوب دے امتی بھی ہیں اے بھی ہونے تو کڈس کے گیا آپ محبوب دے امتی بھی اے ہو گیا 3 گالی چوتھی گال سے بات فرماؤ یسر بمولدہی محبوب دے میلاد تے خوش بھی تھی وے محبوب دی آمد تے خوش بھی تھی وے چوتھی گال سماعت فرماؤ پنجویں گال وَيَبْذُلُ مَا تَصِلُ إِلَيْهِ قُدْرَتَهُ اور جیڑا کچھ طاقت ہوئے جیڑا کچھ طاقت رکھدا ہوئے وہ اپنی طاقت دے مطابق محبوب تے میلاد تے خرچ بھی کرے دا ہوئے محبوب دے میلاد تے خرچ بھی کرے دا ہوئے وَفِي مُحَبَّتِهِ لَعُمُرِ 6ویں گال ہے کہ ساری زندگی اپنے نبی پاک نال محبت بھی رکھدا ہوئے دسو یار آخر تک کوئی ایسا بندہ ہے جی کو اپنے نبی نال پیار نہیں ایسا شخص ہے کوئی سارے کو پیار ہے سارے کو پیار ہے محبوب دے میلاد تے آپ سارے خوش ہیں آقا دی آمد تے آپ سارے خوش ہیں کیونکہ آقا دی آمد دا صدقہ ہے کہ اپنے چہرے سلامت ہیں آقا دی آمد دا صدقہ ہے کہ اللہ نے سا کو اپنے نبی دا امتی بنا کے بہت بڑا درجہ عطا فرما چھوڑی تو ہن سماعت فرماؤ جس بندے دے اندر 6 چیزاں ہیں مسلمان بھی ہے موحد بھی ہے محبوب دا امتی بھی ہے محبوب دا میلاد تے خوش بھی ہے محبوب دا میلاد منا کے خرچ بھی کیتی کھڑے تے دل وچ محبوب دی محبت بھی پاتی کھڑے تو ای مسلمان دا کیا حال ہو سے اے بھی تو سنو جڑا کافر ہے خوش تھے او کو تا انعام ملدا پہ نہ جہنم وچ تے جن دے اندر اے 6 چیزاں ہیں ای کو کیا انعام مل سے ذرا اے بھی تو سنو نا صحیح ای کو کیا انعام ملنا فرمایا انما یکونو جزاؤہ من اللہ الکریم فرمایا ای مسلمان دی جزا کرم کرن والے اللہ دے طرف اے ہے کہ ان یدخلہ بفضلہ العمیم
جنات النعیم کہ اللہ اپنے فضل عام دے نال کو نعمت والی جنت داخلہ عطا فرما چھوڑے سی، کیونکہ محبوب تے میلاد تے خوش تھیون والے کافر کو بھی جزا ملدی پئی ہے، تے جڑا مسلمان محبوب دی آمد تے خوش تھیوے این دے واسطے جنت مقدر بڑھ دی ہے۔ تے احباب مکرم ٹائم جڑا ملیا ہے ڈا دہائی تے ہن ڈا واسطے 15 منٹ تھی گئے میری گھڑی دے اوتے، تواڈے کنے جو بھی ٹائم ہو سے تے ختم شریف دا اگر ٹائم تے تھی گئے تے میری تقریر مک گئی ہے، اگر ٹائم ہے تو میں مزید اگوں تے بھی بیان کر سکدا۔ چلیں جب تک ختم دی انتظار میں ایندے اوتے مزید ایک گل بھائی بھی تو کو سنا دینا، اسی کتاب دے اندر اے مسئلہ موجود ہے پیا، ہن سماعت فرماؤ۔ ساڈے کچھ بھرا محفل میلاد اور محبوب دی آمد تے توجہ ہی پسرے بھائی، محبوب دی آمد تے جڑے لوگ خوش تھینن انہاں لوگاں دے اوتے تانو تشنیع کرندن، اعتراضات کریں۔ میں بڑے محبت بڑے اندازے تو کو دسیندا پیا، واللہ سچی گل ہے میں کئی مسلک تے اٹیک نہیں پیا کریندا، کیونکہ اے میرا پروگرام ہے اور میرے لوگوں دا پروگرام ہے، تو میں اپنے پروگرام تے انتشار نہیں پھیلاون چاہتا، میں محبت بھرے لہجے دے اندر تو کو ایک مسئلے دی وضاحت کرتے عرض کرنا پیا۔ تو میرے آقا علیہ السلام دے غلامو، کیا میلاد ملک الطاف صاحب نے شروع کیتے، قبلہ حاجی صاحب نے شروع کیتے، یا کوٹلا موسیٰ خان دی سر زمین دے اوتے آپا تساں شروع کیتے، اپنے آبا و اجداد شروع کیتے؟ سماعت فرماؤ، اے میلاد قائمن ہے، کون کون خوش تھے، اے اج اساں نہیں کریں دے، اے صدیاں پہلے محبوب دے غلام کرے دے ہوئے ہیں۔ اس وچ لکھ دے اج تو 450 سال پہلے دا عالم، میں ان دی کتاب عرض کرنا پیا، کتاب وچ اگر کوئی شک ہے تو میں کتاب دے دے سا، اگر کوئی کتاب دا مطالعہ کر سکتے عربی جے کتاب ہے میں کتاب تارے سپورٹ کر دے سا، کتاب پڑھ کے تسا مسئلہ میں کو سمجھا دے سا۔ اے لکھ دیں کہ ما زالا اہل الاسلام، ہمیشہ کنو اہل اسلام، ہمیشہ کنو بریلوی نا، ہمیشہ کنو دیوبندی نا، اے دیوبندی بریلوی تو ایک صدی کنو بڑے نا جناب، اہل سنت دی گال کرنا پیا میں ادھے ہمیشہ کنو کلمہ پڑھن والے، کیونکہ کلمہ 14 صدیاں پرانا ہے، ٹھیک ہے نا جی۔ بریلوی امام احمد رضا کنو مشہور ہوئے، دیوبندی جناب دارالعلوم دیوبند کنو مشہور ہوئے، لیکن میں اہل سنت دی کلمہ پڑھن والے مسلمانوں دی گال کرنا پیا، میں فرقے دی گال نہیں کرنا پیا، میں اہل اسلام دی گال کرنا پیا۔ تو اہل اسلام ہمیشہ کنو یحتفلون، محفلاں کرندن، محفلاں کرندن، جلسے کرندن بے شہر مولد ہی علیہ السلام، محبوب پاک دے جمنے والے مہینے وچ۔ اے بھئی محبوب پاک تے جمنے والا مہینہ ہے یا کہنا 12 ربیع الاول کو محبوب دی ولادت ہے، سوار دا دین وڈا ویلا، اے وڈا ویلا کرن کینوں ملے، پہلے وڈا ویلا کہنا نبی دے آمد کینوں پہلے وڈا ویلا کہنا، ہی کو تسا اپنی بولی وچ نور ظہور دا ویلا وی آ دے، نور حضور دا ویلا وی آ دے، نور ظہور دا ویلا، اے پہلے محبوب دے جمنے کنو پہلے نہ نور حضور دا ویلا ہا نہ وڈا ویلا ہا، اے وڈا ویلا کرن کنو بڑے نور حضور دا ویلا کرن، جدن اللہ دا نور ہے، نور ظہور دا ویلا ہے۔ ظہور مانے حاضر ہونا ہے نا جی، کیونکہ نور حاضر تھے، نور موجود تھے، ظاہر تھے، ہی وقت ویلے دا مانا وقت ہے نا جی، ویلے دا مانا وقت، تے جس وقت آقا اللہ دا نور، آمنہ دا نور تشریف گھنتے آئے، وہ نور ظہور دا ویلا بن گئے، تے ویلا اے وڈا، باقی ویلے وڈے کا نہیں، سارے ویلے کو کائے پیدا کیتے؟ اللہ، ویلے تو مراد وقت ہے نا، سارے وقت دا خالق کون ہے؟ اللہ، تے جیڑے وقت کو اللہ پیدا کرو وڈا نہیں تھی سکتا، سارے وقت وڈن، پر جس وقت کوئی وڈا آوے وہ ویلا وڈا بڑھ دے، ہی واسطے تساں وہ آدھے وے اے ویلا وڈا، تے جس وقت آمنہ دا لال آوے وہ ویلا وڈا، جس ڈی محبوب آوے وہ ڈی وڈا، تے جس مہینے وچ آمنہ دا لال آوے وہ مہینہ وڈا، تے چونکہ اے مہینہ آقا دی آمد دا ہے، تے اے آمد آقا دی سرکار دی آمد دا مہینہ ہے، ہی واسطے اے مہینہ بھی بڑا برکت والا اور بڑا وڈا جڑا ہے مہینہ ہے عظمت والا۔ تو آپ فرمیدن محبوب دے میلاد والے مہینے دے اندر آل اسلام محفلاں کریں دے آئین تے کریں دے بھی پین۔ اگلی گال وَيَعْمَلُونَ الْوَلَائِمْ، یہ بڑی پتہ دی گال سماعت فرماؤ، ولائم ولیمے دی جمع ہے،
تسا اپنے پتر دی خوشی اچ ولیمہ کریں دے یا کہنا ولیمہ کریں دے تا پتر کنو ود کے محبت تا آمنہ دے لال نال ہونی چاہیے. ایک عقیدہ بھی ہے تو بخاری شریف دی حدیث بھی ہے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین. آقا فرمیندن تساں وچوں کوئی بندہ اس وقت تک کامل ایمان والا نہیں تھی سکتا جب تک کہ وہ اپنی اولاد کنو اپنے پیو ماں کنو اور ساری دنیا کنو ود کے میں نبی نال محبت نہ کرے. جتنا محبت اپنے پتر نال ہونی چاہیے ہی کنو ود کے تا آمنہ دے لال نال ہونی چاہیے. تو ہن ایتھا محقق لکھ دے وہ لکھ دے کہ محبوب دی آمد والے مہینے وچ لوگ محفلاں بھی کریں تے ولیمہ بھی کریں. آپ تو صرف اپنے پتر دی شادی تے ولیمہ کیتے ہے نا جی, لیکن محقق لکھ دے کہ محبوب دی آمد تے ولیمے تھن. ولیمے دا معنی خوشی, ولیمے دا معنی کیونکہ ولیمہ ایک خوشی دا اظہار ہوندے. بابا آؤ میں اپنے پتر کو عظیم نکاح دے بندھن وچ پیا بدھینا اور اپنے دوستاں واسطے بہترین کھانے دا اہتمام پیا کرنا اور اعلیٰ قسم دے کھانے دا اہتمام کر کے وہ اپنی طاقت اور اپنی خوشی دا اظہار کرن دے بندہ. تو محبوب دی آمد دے اوتے آل سنت صدیاں کنو آل اسلام ولیمے کریں دے ہوئے ہیں. ولیمے تو مراد جی میں اپنا جلسہ تھی نے آپ تو خرید بھی کریں دے لوگوں کو دعوت دینے او کا محبوب سائیں دا ذکر بھی سنو تے کھانے بھی کھاؤ, کھانے بھی کھاؤ. آقا دیا نعتاں بھی سنو, آقا دا شان وچ قرآن بھی سنو, آقا دے شان دے عظمت سنو جیڑیاں اللہ نے عظمت عطا فرمائن. ہی چیز دا نا ولیمہ, ہی چیز دا نا محفل ہے. وَيَتَصَدَّقُونَ فِي لَيَالِهِ بِأَنْوَاءِ الصَّدَقَاتِ. فرمایا اس مہینے دے اندر آل اسلام کیا کریں دن مختلف قسم دے صدقہ خیرات کر کے محبوب دی آمد تے خوش بھی تھی نہ جشن بھی مرے دن. یہ صدیاں پہلے دی گال ہے. اور وَيُظْهِرُونَ سُرُورًا اور خوشی دا اظہار بھی کریں دن, خوشی دا اظہار کریں دن. وَيَزِيدُونَ فِي الْمُبَرَّاتِ اور ایک دوجے کو تحفے تحائف دے کے, ایک دوجے کو مٹھائیاں کھوا کے, ایک دوجے کو خیرات کروا کے خوشی دا اظہار بھی کریں دن. تا محبوب علیہ السلام دے غلامو اللہ جل کریم کی دعا کریں دیں اللہ میری حاضری قبول فرماوے. دور دراز کنو اوچ شریف کنو ثنا خان تشریف گھنتے آئے بیٹھن ایک 2 منٹ دی میں حاضری پیش کریں. اون دے بعد انشاءاللہ آپ ختم شریف پڑھ دیں.